نماز پڑھ نماز دا پڑھن بڑا ثواب، نماز کی کربلا حسین کامیاب، نماز پڑھ نماز دا پڑھن بڑا ثواب، نماز کی کربلا حسین کامیاب، نماز ساری زندگی نے چھوڑی بو ترابے، نماز نال عشق آئی ہے در قرار کو، نماز نال عشق آئی ہے در قرار کو، نماز وچ ضرب لگی علی جے جرار کو، نماز وچ ضرب نماز نال عشق آئی ہے در قرار کو، نماز نال عشق آئی ہے در قرار کو، نماز وچ ضرب لگی علی جے جرار کو، نماز وچ ضرب لگے علی جے جلال کو، علی جے جلال کو، نماز وچ شہادتاں انہاں دا انتخاب ہے،